فیصل آباد پولیس دا اک ہور کارنامہ سامنے آ گیا۔ تاوان لئی چنیوٹوں بندہ چک لیا۔ پولیس دا پولیس نال ہی پولیس مقابلہ۔ پہلاں قصوروں بندہ چک کے مار دتا، نکے تھانیدار نے اک ہور چن چڑھا دتا۔ انج دی سٹوری جیہنوں سن کے تسیں حیران وی ہووو گے تے پریشان وی۔ دولت دے پجاری نکے تھانیدار نے بھتہ خوراں دے ریکارڈ وی تروڑ دتے۔ آئی جی صاحب، ایہہ ہو کی رہیا اے؟ محکمہ پولیس وچ لکیاں کالیاں بھیڈاں دیاں واگاں کون کھچے گا؟ السلام علیکم ناظرین، بھلیکھا ٹی وی دے نال میں ہاں اعظم توقیر۔ ناظرین، پنجاب پولیس دی من مرضی دیاں داستاناں تے ہر سمیں ہی مشہور رہیاں نیں، اج وی مشہور نیں۔ لیکن پچھلے کجھ دناں توں لائلپور یعنی فیصل آباد پولیس بڑی مشہور اے۔ اینی کو مشہور ہو چکی اے کہ سی سی ڈی نوں وی اوہنے پچھے چھڈ دتا اے۔ سی سی ڈی دے چرچے اپنی جگہ تے، پولیس مقابلیاں دے چرچے اپنی جگہ تے، ریکارڈ یافتہ ملزماں نوں مارن دی جیہڑی مشہوری اوہ اپنی جگہ تے، لیکن لائلپور پولیس جیہڑی اے، جیہڑے اوہ چن چڑھا رہی اے، اوہنے میرا خیال اے ساریاں نوں پچھے چھڈ دتا اے۔ اجے کجھ ہی دن پہلاں دی گل اے کہ لائلپور پولیس نے چھاپا ماریا آ کے قصور، قصور دے وچوں اک بندہ چکیا اور مقامی پولیس نوں اطلاع تک نہیں کیتی۔ اس بندے نوں چک کے تے فیصل آباد جا کے اگلے جہان اپڑا دتا۔ ہن اک تازہ واقعہ سامنے آ گیا جی۔ گل اے 18 اگست دی، تھانہ کوتوالی فیصل آباد۔ اوتھے اک تعینات اے نکا تھانیدار جیہدا ناں اے امتیاز کموکا۔ امتیاز کموکا صاحب جیہڑے نیں، اوہنے اپنے دو اہلکار، جنہاں چ اک دا ناں غالباً میثم اے تے اک ہور نوں نال لیا، نال کوئی دو تن پرائیویٹ بندے لئے، دو کاراں پرائیویٹ کرائیاں۔ اوہ کروا کے تے سرکار پہنچ گئے نیں چنیوٹ، یعنی نال دے ضلعے چ، پڑوسی ضلعے چ۔ چنیوٹوں جا کے اک رضوان نامی بندہ اے، اوہدے گھر جناب ہوراں نے کارروائی کیتی، بلکہ کارروائی پائی۔ پائی ایہہ کہ اس بندے نوں راتوں رات گھروں چک لیا، پرائیویٹ بندیاں نال رل کے۔ اوہنوں چک کے تے گھروں باہر لے آئے۔ فیصل آباد روڈ تے آ کے امتیاز کموکا صاحب جیہڑے نیں، اوہناں رضوان دی بیوی دے واٹس ایپ نمبر تے کال کیتی تے اوہنوں کہیا کہ بی بی، تیرا بندہ میرے کول اے ایس ٹائم، پیسیاں دا انتظام کر، پیسے سانوں اپڑا تے اپنا بندہ لے جا، نہیں تے اساں تیرے بندے نوں ٹھوک دینا ای، ایہنوں اساں مار دینا ای، ایہنوں اسیں ٹپا دینا ای۔ مردی کی نہ کردی، اوہنے وچاری نے کہیا کہ صاحب بہادر، ایہہ دسو کہ ادھی راتیں میں پیسیاں دا کتھوں انتظام کراں، کتھوں لیاواں پیسے؟ امتیاز کموکا صاحب پورے کھلاڑی نیں، اوہ کوئی کچا کھڈاری نہیں اے۔ اوہنے کہیا، ٹھیک اے بی بی، تیرے گھر چ کوئی زیور زوور تے ہونا ہی اے نا، اوہ تے نہیں نا گھروں باہر پیا؟ اس کہیا، ہاں جی، زیور تے کچھ ہے میرے کول۔ کی کی اے؟ اوہنے کہیا، جی کوئی والیاں نیں، کوئی کوکا اے، کوئی انگوٹھی اے، کوئی چیزاں ہے نیں، اوہ ہے میرے گھر۔ اوہنے کہیا، فیر انج کر، اوہ سارے زیور دی اک بنا سوہنی جیہی فوٹو، فوٹو بنا کے تے ایسے ہی واٹس ایپ نمبر دے اتے، یعنی اوہدے خاوند دا چونکہ موبائل اوہناں دے کول سی، اس واٹس ایپ دے اتے تصویراں مینوں سینڈ کر۔ خیر، اس وچاری نے اپنا زیور اکٹھا کیتا، جیہڑا کوئی تھوڑا بہتا ہے سی، اوہدی فوٹو بنائی، فوٹو بنا کے تے اوہنوں سینڈ کر دتی۔ ہن جدوں امتیاز کموکا صاحب نے زیور دی تصویر ویکھی اے تے نال ہی اوہدیاں رالوں ڈگنیاں جیہڑیاں نیں اوہ شروع ہو گئیاں تے اوہناں اگلا حکم جیہڑا اے اوہ جاری کر دتا۔ اگلا حکم کی اے؟ اوہنے کہیا، بی بی، گل انج کر، گل ایہہ وے کہ توں ایہہ سارا زیور چک، ایہنوں کسے چیز وچ بنھ تے لے کے فیصل آباد روڈ دے اتے فلانی جگہ تے آ جا، زیور ساڈے حوالے کر تے اپنا بندہ لے جا۔ جے توں ایہہ گل کسے نوں دسی یا توں نہ آئی تے فیر تینوں تیرا بندہ یعنی رضوان تینوں نہیں لبھے گا۔ مردی کی نہ کردی، اس وچاری نے زیور چکیا، ادھی راتیں ٹھڈے کھاندی جیویں تیویں کر کے فیصل آباد روڈ تے متعلقہ جگہ تے اپڑی تے صاحب بہادر نوں جا کے زیور پیش کر دتا کہ جناب، ایہہ زیور اے تے خدارا میرے بندے دی جان بخش دیو۔ اوہناں زیور لے لیا۔ زیور لے کے جدوں پچھاں مڑی اے، اوتھوں واپس نکلے نیں تے اوہنے سوچیا کہ کیوں نہ مقامی پولیس نوں اطلاع دتی جاوے کہ ساڈے نال ایہہ وقوعہ ہو گیا۔ خیر، اوہناں نوں رستے چ پولیس ملدی اے، گشت تے جیہڑی نکلی ہوندی اے پولیس، اوہ ملدی اے، اوہ روک کے کہندی اے کہ ساڈے نال ایہہ وقوعہ ہو گیا۔ انج انج اک وردی والا اے، نال اوہدے دو ہور وردی والے، کجھ پرائیویٹ بندے نیں تے ایہہ ٹوٹل کہانی ساڈے نال ہوئی اے۔ پولیس، چنیوٹ پولیس جیہڑی، اوہ فوراً چوکس ہو جاندی اے اور اوہ ناکہ بندی کر لیندی اے۔ جدوں ناکہ بندی کر لیندی اے، فیصل آباد روڈ دے اتے اک ناکہ اے پولیس چنیوٹ دا، تے اوتھے دو کاراں آؤندیاں نیں اور پولیس نوں چونکہ دسیا گیا سی کہ دو کاراں دے اتے اوہ بندے نیں۔ پولیس نے اوہناں مشکوک کاراں نوں روکیا تے امتیاز کموکا صاحب، جیہڑے کہ نکے تھانیدار نیں فیصل آباد لائلپور پولیس دے، اوہناں رک کے اپنی شناخت کران دی بجائے پولیس اتے فائرنگ کر دتی۔ جدوں اوہناں فائرنگ کر دتی تے پولیس مقابلہ شروع ہو گیا۔ ہن چنیوٹ پولیس جیہڑی اے اوہنے وائرلیس چلا دتی۔ وائرلیس چلان نال ایہہ ہویا کہ ایلیٹ فورس وی آ گئی، ہور دیگر فورسز دے نوجوان جوان جیہڑے نیں اوہ وی آ گئے۔ ہن امتیاز کموکا صاحب دے بھجن دے سارے رستے ڈکے گئے، ختم ہو گئے تے اوہناں کسے تگڑے تے سیانے اشتہاری وانگوں اوہی رستہ اختیار کیتا جیہڑا اشتہاری رستہ اختیار کردے نیں کہ اوہنے گڈی چھڈی، دوویں گڈیاں چھڈیاں، نال اک کماد دی فصل سی، اوہدے وچ وڑ گئے۔ اوہدے وچ وڑ کے تے پولیس نال بدستور مقابلہ جاری اے اور شدید فائرنگ ہو رہی اے دوواں پاسیوں۔ یعنی ایہہ تاریخ وچ پہلی واری پاکستان دی تاریخ وچ ہویا اے کہ پولیس دا پولیس نال ہی مقابلہ ہو رہیا اے۔ اودھر وی وردی آلے نیں، اودھر وی وردی آلے نیں۔ ایہہ وکھری گل اے کہ اک پاسے اوہ کالی بھیڈ تے اوہدے ساتھی نیں، دوجے پاسے پنجاب پولیس دے غیرت مند نوجوان نیں جیہڑا اوہناں دا مقابلہ کر رہے نیں۔ 25 منٹ تک کماد دے وچوں اوہ فائرنگ کردے رہے نیں، مقابلہ جاری رہیا۔ 25 منٹاں بعد امتیاز کموکا صاحب دے دو ساتھی جیہڑے نیں اوہ ہو جاندے نیں زخمی۔ جدوں زخمی ہو جاندے نیں تے ہن امتیاز کموکا صاحب نوں سمجھ آ گئی کہ سوائے ایتھوں نکلن دے ہور کوئی چارہ نہیں، کسے طریقے ایتھوں اپنے آپ نوں اک واری کڈھیا جائے، ورنہ ہو سکدا اے کہ سہیل ظفر چٹھہ صاحب دوجے ملزماں دے نال نال مینوں وی ٹپا دین، لہٰذا ایتھوں نکلو۔ اوہنے کی کیتا؟ اوہنے زخمیاں نوں اوتھے ہی چھڈیا تے دوجے اپنے ساتھیاں نوں لیندا فصلاں دی آڑ لے کے تے اوہ اوتھوں نس گیا۔ جدوں اوہ نس گیا تے پولیس نے جیہڑے اوہ دو زخمی اوہدے ساتھی سن، اوہناں نوں گرفتار کر لیا، لیا کے ہسپتال اوہناں نوں داخل کرایا۔ داخل کرا کے تے فیصل آباد پولیس نوں اطلاع دتی اے کہ جناب، تہاڈے فلانے تھانے دا ایہہ جیہڑا اہلکار اے، ایہہ جیہڑا نکا تھانیدار اے، امتیاز کموکا جیہدا ناں اے، ایہنے ایہہ واقعہ کیتا اے۔ اس توں بعد بندہ اغوا کیتا اے تاوان لئی، اوہدے کول تاوان وچ زیور لیا اے۔ فیر چنیوٹ پولیس والے نے مقابلہ کیتا اے، دو بندے زخمی ہو چکے نیں تے ایہہ فرار ہو چکیا اے۔ اس توں پہلے کہ چنیوٹ پولیس اوہدے گھر چھاپا ماردی یا اوہنوں پھڑن واسطے آؤندی، ہن فیصل آباد پولیس جیہڑی اوہ ایکشن which آ گئی اے۔ ایکشن which آ کے تے اوہناں جناب عالی ریڈ کیتا اے امتیاز کموکا دے گھر۔ لیکن جیویں کہ میں پہلے دسیا کہ امتیاز کموکا کوئی کچا کھلاڑی نہیں، بڑا پیڈا اے، بڑا پختہ وے۔ اوہ تے انج لگدا اے جیویں اوہنے پولیس توں ٹریننگ نہیں لئی، بلکہ کچے دے ڈاکوآں کولوں ٹریننگ لئی ہوئی اے۔ صاحب بہادر نے کی کیتا؟ فوری طور تے اپنے گھر نوں لائے نیں جندرے، بال بچہ نال لیا تے اوتھوں غائب ہو گیا۔ اوہ کتھے غائب اے، ایہدا ہن دی گھڑی تیکر کوئی نہیں پتہ، یعنی ہن تیکر صاحب بہادر نہیں پھڑے گئے۔ اوہ زیور وی اوہناں دے کول اے تے پولیس مقابلہ وی سرکار نے کیتا اے تے ہن تک غائب نیں۔ میری پہلی گزارش اے CCD دے سپہ سالار سہیل ظفر چٹھہ صاحب ہوراں نوں کہ چٹھہ صاحب، جتھے عام ریکارڈ یافتہ ملزم جیہڑے نیں اوہناں نوں تسی ٹھکانے لائی جا رہے او، واصلِ جہنم کیتی جا رہے او، ایتھے اپنے محکمے بارے وی سوچو۔ تہاڈے محکمے دے وچ وی جیہڑیاں کالیاں بھیڈاں اور اس طرح دے ریکارڈ یافتہ لوک نیں، خدارا ایہناں دا وی علاج کرو اور انج دا ہی علاج کرو۔ ایہناں نوں لین حاضر کر دینا، یہ کر دینا، وہ کر دینا، ایہہ کوئی سزاواں نہیں۔ تیسرے مہینے بعد اوہ فیر بحال ہو جاندے نیں۔ بحال ہون توں بعد درخواست دہندہ جیہڑا ہوندا اے، اوہدے تے فیر ظلم و تشدد شروع ہو جاندا اے۔ لہٰذا ایہناں نوں وی اونج ہی ٹھکانے لایا جائے۔ اگلی میری بینتی اے IG Punjab صاحب اگے اور وزیر اعلیٰ پنجاب محترمہ مریم نواز شریف ہوراں اگے، ایہناں دوواں شخصیات اگے میری ایہہ بینتی اے کہ سرکار، پنجاب پولیس واسطے کسے تگڑے پیکج دا اعلان کرو، تاں جے پنجاب پولیس دے وچ وردی دی آڑ چھپیاں ایہناں لکیاں، ایہناں کالیاں بھیڈاں دا ڈھڈ جیہڑا اے اوہ بھریا جا سکے۔ ایہناں دا ڈھڈ بھریا جائے گا تے عام شہری شاید ایہناں کولوں محفوظ رہ سکے۔